حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ تمام شہیدان دے سردار نے آپ نو لقب ملے ہے سید الشہداء. کی لقب ملے ہے یعنی سارے شہیدان دے سردار. آپ دی ولادت با سعادت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت تو 2 سال پہلے یا 4 سال پہلے 2 سال یا 4 سال پہلے آپ دی ولادت با سعادت ہوئی. یعنی سمجھ لو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا جان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نالوں 2 سال یا 4 سال عمر وچ زیادہ سے. اور آپ دی ایسی شہادت ہے تاریخ دے ایک سطر دے اتے آج بھی آپ دی شہادت دے تذکرے موجود نے. عالمی اسلام دا رونا تے ایک پاسے رہ گیا. سیدنا امیر حمزہ دی شہادت تے آسمان بھی رویا, آسمان دے ملائکہ بھی روئے, جنتیاں حوراں خوشی دے اندر رہن والیاں وہ بھی تڑفیاں. یار جس لاش تے میرے کملی والے آقا آنسو بہان, زمانہ امیر حمزہ دی لاش تے کیوں نہ روئے. اتنی دردناک شہادت سیدنا امیر حمزہ دی کہ آپ حضرات سنو گے تو کلیجہ باہر نو آن لگتا ہے, دل پھٹن نو کر دینے. قرآن کریم بیان کردہ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا. جڑے لوگ اللہ دے رستے دے اندر لڑدے لڑدے مارے جان انہوں نے مردہ گمان بھی نہ کرنا. بولو گمان بھی. حضرت امیر حمزہ دی شہادت آج اسی بیان کرنی ہے سننی ہے. مت خیال کرو کہ امیر حمزہ ساڑھے داستان نو سن نہیں رہے. قرآن کے اندر جڑا شہید ہو جائے ان مردہ کہنا تے ایک پاسے رہ گیا, گمان بھی نہیں کرنا کہ یہ مردہ ہو سکتا ہے. مولا کیویں عقیدہ رکھیے, فرمایا بل احیاء او زندہ نہیں, عند ربہم یرزقون, اور اللہ دی طرف انہاں نو رزق بھی عطا کیتا جاتا ہے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اگر عام شہید دی زندگی دا ای عالم ہے تو بغدادی مسجد دے وچ آنے والے ہو یہ کلمہ پڑھ کے شہید جام شہادت دا پیالہ پی لے, او دی زندگی دا اے عالم ہے. میرے مصطفیٰ دی زندگی دا کی عالم ہوئے, پھر میرے آقا دی زندگی دے کیا کہنے. حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ دا چھوٹا جا تھوڑا جا تعارف. آپ نبی پاک دے چچا جان نے, عم مصطفیٰ صلی اللہ نبی پاک دے چاچے, اور حضور دا ایک چاچا نہیں, حضور دے 12 چاچے انہاں وچ حضرت امیر حمزہ بھی. حضرت سیدنا امیر حمزہ صرف نبی پاک دے چاچے ہی نہیں بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رضائی پائی بھی ہے. جس ماں دا دودھ حضرت میری سرکار نے پیتا ہے اسے ماں دا دودھ جناب امیر حمزہ نے بھی پیتا ہے, رضائی پائی. یعنی ابو لہب دی لونڈی جس نو آزاد کیتا سی, ابو لہب نے محمد ابن عبداللہ دی خوشی دے اندر کہ جامت نو پتیجے دی خوشی وچ آزاد کیتا. حضرات یہ سویبہ یا صوبیہ یا سویبہ نام اے آزاد ہو کے تے جس ویلے آئی نا تو اے او خوش نصیب بی بی ہے کہ جس نے میری محمد عربی سرکار نو دودھ پلایا ہے, شیر پلایا ہے. اے بن گئی نبی پاک دی رضائی ماں. بولو حضور دی
اور اسے بی بی حضرت امیر حمزہ نے بھی دودھ پلایا، یعنی بی بی ایک کے تے دودھ پین والا چاچا بھی ہے تے دودھ پین والا سونا محمد پتیجا بھی ہے۔ یہ نبی پاک دے چاچے بھی لگے، نالے سرکار دے رضائی بھائی بھی لگے، اور 4 سال نبی پاک تو عمر دے نالو امیر حمزہ بڑے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اعلان نبوت فرمایا اور آکھیا لوگو میں اللہ دا رسول بن کے آیا، میں صرف عربیاں دا رسول نہیں، میں عجمیاں دا بھی رسول ہاں، میں شامیاں دا بھی رسول ہاں، میں یمن والیاں دا بھی رسول ہاں، میں بدر والیاں دا، احد والیاں دا، حرب تے عجم والیاں دا سب دا رسول ہاں، بلکہ پاکستان والے، روس والے، جاپان والے، افغانستان والے، اپنے پرائے، اے میرے لوگ صحابہ صرف اپنی دائی نہیں، میں تے جتھے جاگدہ رسول ہاں اتھے میں رب دا بھی رسول ہاں، ملکوتیاں دا، لاہوتیاں دا، جمادات دا، نباتات دا، ذرے ذرے دا رب تعالیٰ نے منو سونا محبوب بنا کے ٹورے آئے۔ تو سرکار دو عالم نے اعلان فرمایا، تو جدو نبی پاک نکلے سب تو پہلے کلمہ پڑھیا حضرت خدیجہ الکبریٰ نے، کہو سبحان اللہ، اتنا عظیم اجتماع تے کھل کے آکھو سبحان اللہ۔ خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھے، حضرت بلال نے کلمہ پڑھے، حضرت مولا علی نے کلمہ پڑھے۔ 6 سال بیت گئے، نبی پاک نو طائف تیاں گلیاں وچ اعلان کر دیں، کتنے سال تے اعلان کیے لا الہ، بولو لا الہ، سینے دے زور تے آواز ہے لا الہ، گلی گلی کریا کریا بستی بستی میرے آقا اعلان کر رہے ہیں، لوگو منو نہ جھٹلاؤ، میں رب دا رسول بن کے آیا۔ تو قرآن کریم نبی پاک دے اس اعلان دا تذکرہ کر دے، سماعت فرماؤ قرآن۔ خالق کائنات نے ارشاد فرمایا، اللہ ارشاد فرماندا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ خالق کائنات نے طائف دیاں گلیاں وچ آن کے میرے آقا نے اعلان کیتا، دنیا والیو او جہان دے لوگو، انی رسول اللہ الیکم جمیعا۔ قاری صاحب کتے غلطی نہ کر دینا، ایڈا لمحہ جمینو کر دیتا ہے، کیوں جی؟ آہو ایک قاری حضرات بھی جڑے ہوندے نا، انہاں تو بھی ڈر کے قرآن پڑھنا پیندا ہے، حضور تھوڑا جا۔ خالق کائنات نے اعلان فرمایا، اے دنیا والیو میں اللہ دے محبوب نے اعلان کیتا، او دنیا والیو انی رسول اللہ الیکم جمیعا، میں سارے جگ وال رب دا رسول بن کے آیا، ساری کائنات وال اللہ دا محبوب بن کے آیا اور رسول بن کے آیا۔ الحمدللہ رب العالمین۔ میرے آقا نے طائف دیاں گلیاں وچ اعلان کیتا، جویں رب العالمین عالمین دا رب، جویں او خدا عالمین دا رب۔ اللہ پاک دے محبوب اعلان کر دینے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ او خدا عالمین واسطے رب بن کے آیا تے میں عالمین واسطے رحمت بن کے آیا، انہوں خدا مان لو تے منو مصطفیٰ مان لو، میں تے ذرے ذرے وال رسول بن کے آیا۔ آقا علیہ السلام نے اعلان نبوت فرما دیتا، 6 سال دا عرصہ گزردا ہے پیا، ابو جال کدی میرے آقا دے پیچھے گنڈے لگا دے، کدی میرے آقا علیہ السلام دے پیچھے تماش بین لگا دے۔ آقا علیہ السلام نے کسے واسطے بددعا نہیں فرمائی، بلکہ ہاتھ چوکے آقا نے آکھیا اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ یا اللہ ایک قوم میرے مرتبے تے مقام نو نہیں جان دی، بولو مرتبے تے مقام نو، یا اللہ اس قوم نو ہدایت عطا فرما،
انہوں ہدایت عطا فرما. آقا نے فرمایا لوگوں کلمہ پڑھ لو. ادھر کلمہ پڑھو گے اللہ تعالیٰ تو انج پاک کر دے گا جی ماں دی شکم وچ بچہ اج پاک پیدا ہویا ہے. کلمہ پڑھ لو پڑھ لو. آقا نے لوگ کی پتھر مارن میرا نبی دعاواں منگے. بولو میرا نبی. تسی بھی پیار نہ لاکھو نا ساڈا نبی خالق کائنات نے دعا پیارے محبوب نے دعاواں دتیاں. لوگ کی پتھر مارن اور آقا علیہ السلام نالے پیچھے پیچھے دعا منگن تے نالے آکھن پتھر مارنی اوے والے یارا جے کدی میں والے ہمیں سینے نال میں تینوں لاواں تے سدھائی جنت جا ہمیں. میرے آقا علیہ السلام نے اعلان نبوت فرمایا اور طائف تے بازار میں میرا نبی اعلان کردہ جا رہے. ابو جال سامنے آ گیا, سردار سامنے آ گیا. ادھر میرا نبی دعا پیا کردہ ہے, ادھر میرا نبی اعلان پیا کردہ ہے. ادھر ابو جال آ گیا, او دے تن من دے اندر اگ لگ گئی. آکھن لگا 6 سال دا عرصہ بیت گیا تینوں اعلان کر دیا, تیرے تے کلمہ پڑھ کے کوئی مسلمان بھی ہویا کہ نہیں آیا, اوے ایمان بھی کسے لے آندا کہ نہیں لے آندا. تن من دے اندر اگ لگ گئی. ابو جال دے آقا علیہ السلام دے سامنے آن کے پتھر ماریا. ادھر پتھر آ رہا ہے, میرے نبی والوں مسکراہٹ آ رہی ہے. ابو جال نے پتھر ماریا. ادھر پتھر آیا ابو جال والوں, ادھر وفا سی, ادھر جفا, ادھر وفا, ادھر کنڈے, ادھر پھل, ادھر پتھر آ رہا ہے. میرا نبی مسکراہٹ دے نال دعاواں دیندا جا رہا ہے. یا اللہ ایک کو میرے مرتبے تے مقام انہوں نے جان دی, انہوں ہدایت عطا فرما. بولو انہوں جدو نبی اس طرح دی دعاواں کرے تو نبی پاک دے سر وچوں خون نکلے, پیراں تک جائے, پیراں تک جائے. آقا علیہ السلام خون صاف کر کے انہاں واسطے اندر دعاواں منگ دے, یا اللہ انہوں ہدایت عطا فرما. کوئی ہے ایسا پتھر کھا کے دعاواں کرنے والا؟ پتھر کھا کے دے ڈانگا چھڑ کے کی کلاشر کوفہ کٹ کے لے آمدے نے. پر صدقے جائیے میرے آقا علیہ السلام دے اخلاق کریمانہ تو حضرت امیر حمدادہ واقع اسلام لیان دی بات کرنا پیا. میرے آقا علیہ السلام دعاواں پہ مانگ دے اللہ اللہ, وے آکھوئے اللہ اللہ. میرے آقا دا ہو صلی اللہ. اگر میرے آقا دے دیوانی ہوتے گج وج کے مل کے کوئی اللہ اللہ اللہ. میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں دے رہے. صدقے جاواں ویا کوئی صدقے. جس محبت دے نال آئے ہو وہ تہاڈی محبت دا بینڈ انداز نہیں لگدا پیا. ایک باری محبت پیدا کرو, انشاءاللہ ذوق بڑا میں لے کے آیا. جب تک ذوق نہیں میں مضمون ٹچ نہیں کرنا, ایویں اتنا اہم موضوع میں ضائع بھی نہیں کرنا چاہتا. عاشقانہ موضوع سنا. کوئی اللہ اللہ اللہ. میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں دے رہے. صدقے جاواں وے صدقے میں سوہنے دے اخلاق تو بیریاں لئی وی چادراں بچھاؤں. ابو جال نے پتھر مارے, میرے نبی نے دعاواں دیتیاں, آقا علیہ السلام نے دعاواں دیتیاں. چولی چوکے عرض کی تے رب العالمین ایک قوم میرے مرتبے تے مقام انہوں نے جان دی. حضرات گرامی ابو جال ایک پتھر دو متر اور غلیظ قسم دیاں گالا نکالن لگ پیا. آقا علیہ السلام نے گالا کھاندیاں آقا علیہ السلام نے اپنے ماپے یاد آ گئے, اپنے والدین کریمین یاد آ گئے. آقا علیہ السلام سوچ دنے کاش میری ماں ہوندی ہے, کاش ایتھے میرا عبداللہ ہوندا یا میرا کوئی ویر ہوندا, اے دی جرت کی سی محمد نو گالی کٹ کے چلا جاندا. اے دی کی مجال
ایدی کی مجال سی کہ او مینو گالی کٹ کے ٹر جاندا. حضرات ادھر آقا علیہ السلام چوک وچ گالا کھا دیاں برداشت کیتا, پتھر کھا دے برداشت کیتا. آقا علیہ السلام چل دیاں کتھے گئے؟ حرم کعبہ دے اندر. اللہ سب نو مکے پاک لے جائے. حرم کعبہ دے اندر جس لئے میرے آقا گئے نا تے جاندیا ساری غلاف کعبہ نو پکڑ کے میرے آقا دیاں ایک باری بلکا نکل گئی. آقا علیہ السلام دی ایک باری چیخا نکل گئی ہیں. عرض کیتی ربا چاچے ہے نہیں مان نہیں کردہ, برادری ہے مان نہیں کردہ, کنبہ قبیلہ ہے مان نہیں کردہ. ربا جس چیز تے مان کرنا میں تیری گھر وچ آ گیا, مولا میری مدد فرما. بولو میری, سارے آنکھوں میری مدد فرما. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غلاف کعبہ پکڑ کے نا اس طرح دعا مانگی, رو رہے نے. اور ادھر حضرت سیدنا امیر حمزہ کہیے رضی اللہ تعالی, آپ دا نشانہ بڑا پکا سی, تیر انداز نشانہ باز, اور شکار نال آپ دی بڑی دلچسپی سی. حضرت امیر حمزہ دی آپ نے گھوڑا پکڑیا, تیر کمان لیا تے آپ جنگلہ میں چلے گئے تے جا کے شکار کر رہے ہیں. حضرت امیر حمزہ شکار کر دیاں ایک ہرن نظر آیا. امیر حمزہ فرما دے میں اپنے سواری نو ہرن دے پیچھے دوڑایا, سواری میری دوڑ دیے پئی کہ قریب جا کے میں نشانہ مارا تاکہ ہرن دا شکار ہو جائے. حضرت امیر حمزہ فرما دے میں ہرن دے قریب جا کے جنہوں نشانہ مارن لگا نا تے ہرن کھلو کے نا ہرن کھڑا ہو گیا تے پیچھے میری سواری بھی کھڑی ہو گئی تے ہرن بولن لگ پیا. امیر حمزہ کہندے نہیں میں احران ہو کے کھڑا ہو گیا, کدی ہرنا نے گل نہیں کیتی, اج ہرن ہو کے کلام پیا کر دے. مینوں تجسس پیدا ہویا, میں سنیا تے ہرن یہ کہندا امیر حمزہ جنگ جو بھی بڑا ہے تے لڑائی والا بہادر تے دلیر بھی بڑا ہے. میرے تے نشانہ لگان دی پہلے جا کے اونا تے نشانہ لگا جڑا تیرے پتیجے نو مکے دے چوکاں وچ پتھر پہ مار دینے. ادھر تے ہو حضرہ, ادھر ہو, میرے تے نشانے تیرے بڑے چل رہے ہیں, ادھر تے آن مار. حضرات امیر حمزہ کہندے نے اتھے میں اپنی سواری نو موڑیا, ہرن نو چھوڑیا تے چلدا امیر حمزہ کہندے میں مکے دے بازار دے اندر آ گیا. مکے دے بازار دے اندر آ گیا تے مکے دے لوگ کٹھے ہوئے نے. مسلمانوں ذرا دل تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا. جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اج کلمہ نہیں پڑھیا, میرے آقا جی غلامی دے اندر نہیں آئے. حضرت امیر حمزہ چلدیاں سواری دوڑاندیاں مکے دی بستی دے اندر قریب آئے. عبداللہ دی ایک آزاد کردہ لونڈی سامنے کھلوتی ہوئی ہے. ویکھیا جوان دلیر آدمی سواری دوڑائی آندا ہے پیا, اپنی سواری نو تیزی دے نال دوڑائی آ رہی ہے. اور آپ دی شجاعت تے دلیری تے جناب امیر حمزہ بڑے سونے سن, آپ بڑے دلیر سن تے بڑے سونے سن, حسین و جمیل سن. امیر حمزہ مکے دیاں گلیاں دے اندر ہی آیا. ایک بی بی ہوئی آزاد کردہ کنیز بولی کہن لگی وے امیر حمزہ کھلو جا ذرا, امیر حمزہ ٹھہر جا ذرا. حضرت امیر حمزہ بولے کہن لگے میں مکہ دا سردار ہاں, مکے دے سرداراں وچوں میرا نام ایک بہت بڑا ہے, لیکن کسے بی بی دی جرت نہیں پئی اگے کھلو کے میری سواری نو روک کے آکھے امیر حمزہ کھلو جا ذرا میری گل بھی جاندیا سڑ کے جائیں. لیکن اج بی بی نے بڑی دلیری کیتی ہے, مڑ کے ویکھیا آزاد کردہ ایک لونڈی تے ایک کنیز تے باندھی کھڑی ہو کے آوازہ دین دیئے وے حمزہ رک جا ذرا, وے حمزہ رک جا ذرا, امیر حمزہ ٹھہر جا میری گل بھی سن کے چلا جائیں. امیر حمزہ کہندے میں اپنی سواری نو روکیا. ہاں بی بی کی گل ہے؟ بی بی بولی کہن لگی جان لا لیا اینا تے دس جا او جڑا عبداللہ دا یتیم ہے اینا دسو تیرا کی لگ جائے. او جڑا عبداللہ دا یتیم ہے تیرا کی لگ دے. امیر حمزہ دستے جا. اس آکھیا تو کی کہنا چاہنی ہے, کسی دی جرت نہیں پئی. امیر حمزہ بولے کہنے لگے میری سواری نو ڈاک کے روکن دی, آج تو روکنی ہے پئی میری سواری نو. امیر حمزہ نو بی بی بولی کہنے لگی امیر حمزہ اینا تے دا سو عبداللہ دا یتیم تیرا کی لگ دے. امیر حمزہ بولے کہنے لگے میرا پرہا بھی ہے تینالے میرا پتیجہ بھی ہے, تیری اینی جرت کی بھی ہو گئی. امیر حمزہ نو بی بی بولی کہنے لگی
جو مندر میں طائف دیاں گلیاں وچ ویکھیا امیر حمزہ اگر توں ویکھ لیندا تے یقیناً او دا بدلہ لین واسطے نکل جاندا. امیر حمزہ نو اور تجسس پیدا ہویا. ہرن دی بھی گل سنی سی, ہن بی بی دی بھی گل سنی ہے تے بی بی کولوں رہا نہ گیا. حضرت امیر حمزہ بڑے نے حماقت دے نال بولے, کہن لگے اے بی بی اینا تے دس واقعہ کی گزریا. انہاں کیا تیرے پتیجے محمد نو چوک وچ کھڑے کر کے ابو جہل نے پتھر تے گلیل قسم دیا گالیاں کڈیاں نے. جدوں اینی گل کیتی تے بڑیا بولی, کہن لگی اگر کوئی او دا ہوندا او دا ساتھ دیندا, اگر او دا کوئی ویر ہوندا تے او دا ساتھ دیندا. او قریشیو تسی محمد دا بھی پیچھا نہیں کر سکدے, قریشیو محمد دا ساتھ بھی نہیں دے سکدے. انہیں یتیم عبداللہ دا یتیم سمجھ کے مکے دے بازار وچ مار کے تے گالاں کڈ کے ابو جہل چلا گیا. حضرت امیر حمزہ نے اینی گل کیتی, آپ دے خون وچ جذبہ آ گیا, آپ دے خون وچ ایک جذبات اٹھ پئے. حضرت امیر حمزہ بولے, کہن لگے بی بی چپ کر جا. امیر حمزہ گھر وچ بعد وچ جائے گا, پہلے بھتیجے دا بدلہ لے کے آئے گا. گھر وچ بعد وچ جائے گا, پہلے بھتیجے دا بدلہ لے کے آئے گا. حضرات گرامی, حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ چل دیاں سواری نو دوڑایا اور جذبات دے نال جوش دے نال آپ دے کول تیر کمان تے اگے آپ نے پکڑی ہوئی سی. حضرت امیر حمزہ چل دیاں ابو جہل دے دروازے اگے جا کے آواز ماری, او ابو جہل ذرا ادھر تے آ. او زمانے دیاں نگاہاں نے ویکھیا, ایک پاسے ابو جہل بھی سردار ہے, ادھر امیر حمزہ بھی سردار ہے. وہ بھی بڑا چنگا ہے تے اے بھی بڑا چنگا ہے, وہ بھی سونا ہے تے اے بھی بڑا سونا ہے. پر آسمانہ تو آواز آئی, او کم چمڑی دا چٹا ہے, اے دل دا چٹا ہے. او وجود دا زیادہ سونا ہے. امیر حمزہ وجود دے نال بدن دا بھی زیادہ حسین ہے. حضرت امیر حمزہ نے آواز ماری, اوے قریش سرداران قریش, ابو جہل اپنی طاقت ایمان کرنا تے باہر آ. ابو جہل باہر آیا. امیر حمزہ بولے, کہن لگے سنا. اسا کیا ابو جہل بولیا, کہن لگا حمزہ کیویں آیا ہے. آپ نے کمان کڈی تے آپ نے اودے سر وچ دے کے ماری, سر پھٹ گیا تے خون دے پھوارے جاری ہو گئے. مسلمانوں, ابو جہل بولیا, کہن لگا حمزہ ایڈا سیانا آدمی ہو کے, ایڈا سمجھدار تے پریادار تے دنا آدمی ہو کے گل کیتی نہیں ہو, وار پہلے میرے تے کر دیتا ہی. ابو جہل بولیا, کہن لگا میرے کول بھی بڑے نے کرندے, وہ سپاہی تے فوجاں میرے کول بھی بڑیاں نے. آپ نے فرمایا, وہ جنیاں فوجاں کڈنیاں نہیں کج, میں نبی دا چاچا تیرے نال لڑائی کرنے واسطے آیا وا, کڈ فوجاں. تے ابو جہل جڑا نا وہ سمجھدار تے ہے سی نا, سمجھدار ہے سی. وہ بولیا, کہنے لگا امیر حمزہ محمد دا چاچا ہے, یہ دے مقابلے وچ کوئی بندہ لڑ سکدا؟ بولو لڑ سکدا؟ وہ اپنی سیانف تو کم لے گیا, سمجھداری تو کم لے گیا, چپ کر گیا. تے نال دیاں تے ویسی ٹکر کھان والیاں بھیڈاں سن. حضرات خون وگدا ہے تے پگڑی لا کے خون صاف پیا کرے تے نالی کہندا, حمزہ گل تے دس, تو کہنا کی چاہنا ہے؟ فرمایا, میں اوہی کچھ کہنا چاہنا جڑا سونا محمد کہندا ہے. نہیں تو انہوں سمجھ آئی, میں اجے کلمہ نہیں پڑھیا, اجے سونے پتیجے نو نہیں جا کے ملے. ابو جہل آندا, تو ماریا مینوں تے کہنا کی چاہنا ہے, تیرا موقف کی ہے؟ امیر حمزہ بولے, کہنے لگے میرا اوہی موقف ہے جڑا سونے محمد ہے. بولو سونے اوہی میں کہنا چاہنا جو سونا محمد کہندا ہے. ابو جہل دے دل وچ خیال گزریا, کہندا ہے حمزہ او تو کتے ثابت نہیں ہو گیا, کوئی ایمان اپنا دین بدلتے نہیں ہو لیا, او تو پھرتے نہیں کتے گیا ایڈا سمجھدار ہو کے. امیر حمزہ بولے, کہنے لگے اینی گل یاد رکھ لے, اج میں تیرے تے وار کر کے میں تینوں کہنا چاہنا, اگر تیری ماں نے تینوں حلال دا دودھ پلایا نا تے میں لوکاں دی کنیزاں کولوں سن کے آیا تو یتیم سمجھ کے عبداللہ دا بڑیاں گالاں کڈیاں نے, گستاخیاں کیتیاں نے. اگر ہے جرت تیرے وچ, اگر ماں دا دودھ پیتا ہی تے حمزہ دے سامنے محمد نو ایک گال کڈ کے دے وکھا, ذرا گال کڈ کے وکھا. اگر ماں نے تینوں جمعیا تے جنم دیتا ہے تے دودھ پلائی, ماں دا دودھ پیتا تے حلال کر, ایک گال کڈ, پھر ویکھ حمزہ دی تلوار تیرا جسم دا مسئلہ کیویں کر دیے. حضرات امیر حمزہ دا کی عقیدہ سے, امیر حمزہ دا عقیدہ سی کہ دل ہے وہ دل جو تیری یاد سے
دل ہے وہ دل جو تیری یاد سے سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان، سر ہے وہ سر جو تیرے ایک کوایا کوئی سر ہے وہ سر جو تیرے قدموں پہ آپ نے فرمایا میرا بھی وہی موقف ہے جیڑا موقف محمد عربی کہہ رہے ہیں انہیں کیا سی تو مخالفہ محمد دے حمزہ تین ہو کی گیا ہے حضرت امیر حمزہ آپ نے فرمایا جرت ہے تو کڈ کے وہا گاڑ صدقے نا امیر حمزہ دے اجے کلمہ نہیں پڑھیا تے میرے آقا دے نا تو جان نچھاور کرنے واسطے تیار ہو گیا ابو جہل نے دوجی گل نہیں کی تھی حضرات گرامی میرے آقا علیہ السلام دے دیوانے توجہ فرمانا ذرا ادھر ابو جہل دے کولو مار کے میرے آقا علیہ السلام دا غلام میرے آقا علیہ السلام دے چچا جان چل دیا اپنے گھر دے اندر آئے اگے نوکرانی روٹی لے کے آ گئی اگے کھانا لے کے آ گئی آن کے بولی کہن لگی بے حمزہ اے ساڈے سردار جی سن لو گل سی اج اسا ایک تواڈے جاڑے تو بعد عجیب منظر ویکھیا ہے اوے ہرن نے بھی آکھیا تے لونڈیاں تے نوکرانیاں نے بھی آکھیا اگے روٹی رکھ دتی تے حمزہ بولے کہن لگے ہاں نی نوکرانیے کی کہنا چاہنی ہے حمزہ نے بولی نوکرانی کہن لگی تیرے پتیجے نو یتیم سمجھ کے مکے دے کافر مار دے پینی جناب امیر حمزہ نو کھانا بھی بھول گیا روایات وچ آندا ساری رات جناب امیر حمزہ نے اس طرح ہی گزار دیتی اجے میں کلمہ نہیں پڑھیا تے میری زبان تو لفظ کی نکل گئے نے میں بھی وہی کہنا چاہنا جیڑا محمد کہہ رہا ہے انہاں گلاں تے پچھتاوا بڑا آ گیا کہ میں ابو جہل نو نالے ماریا تے نالے لفظ زبان چو کڈ آیا میں بھی وہی کہنا چاہنا جو سونا محمد کہہ رہا ہے میرا بھی وہی موقف ہے جو سونے محمد دا موقف ہے یہ میں لفظ کی زبان چو کہہ آیا جس لئے رات گزر گئی نا تے ادھی رات دا ویلا ہویا عرض کیتی ربا کعبے دیا مالکہ اگر تے میں لفظ صحیح زبان چو نکلے نے تے مولا میری اس معاملے وچ رہنمائی فرما بولو میری اس معاملے وچ رہنمائی فرما روایات پہ چاہتا امیر حمزہ صبح دا ٹائم ہویا تے ناشتہ کیتا کھانا کھادا آپ سرکار نے سواری پکڑی تے سونے محمد دے کاروال آ گیا اچھی آکو سبحان اللہ سونے محمد دے کاروال جناب امیر حمزہ پتہ چلیا سونا تے رات دا کار آئے ہی نہیں سرکار حرم کعبہ وچ کعبے دا گلاب پکڑ کے زارو قطار روندے نے ربا کی ہویا جے میرے ویر کوئی نہیں کی ہویا جے میری ماں کوئی نہیں سار زخمی سارے جسم تے خون پیا نکل دے حضرات یہ ہو جے موقع تے ماپے یاد آمدے نے بولو ماپے یاد آمدے نے عارف کھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالی علیہ ایویں نہیں فرمایا آپ نے فرمایا باپ مرے سروں سایہ اٹھی دا تے ویر مرن کنڈے حالی تے ماں بابا جی وے محمد بخیشا تے کون کرے رکھے ہوا حالی جناب امیر حمزہ چل دیاں کعبۃ اللہ دے اندر پہنچ گئے حرم کعبہ دا گلا پکڑ گئے میرے آقا علیہ السلام زارو قطار رو دے پہنے اور روندیا میرے آقا علیہ السلام عرض کر دینی یا رب العالمین میں تیرے نال لگا لی یا رب العالمین محبتہ تیرے نال قائم ہو گئیاں مکے دے کافرہ نے اگر میں نے پتھر مارے میں کوئی جواب نہیں دیتا اگر گالیاں کڑیاں میں صبر کر کے آمدہ جا رہی ہیں ٹردہ پھردہ جا رہی ہیں یا رب العالمین میں تیری بارگاہ چ آ گیا میری حفاظت بھی فرما تے میری مدد بھی فرما جدو نبی پاک نے دعا منگی یا اللہ میں کچھ نہیں اگے جواب دیتا میں صبر کیتا ہے بولو کی کیتا ہے اللہ کریم نے فرمایا جبرائیل نالے پیغام لے جا نالے سلام لے جا اینا ادامت قرآن امدہ رہا اینا ادامت کدی کال کے کائنات نے فرمایا نون
والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإنك لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ میرے آقا علیہ السلام غلاف کعبہ پکڑ کے آقا علیہ السلام زارو قطار روندے پینے۔ حضرت امیر حمزہ آپ سرکار حرم کعبہ دے اندر جس لے پہنچے ویکھیا نیویں پا کے میرا نبی روندہ ہے پیا، آواز دے کے آکھیا لجپال محمد، او میرے پتیجے محمدی، تیسری آواز ماری میرے پرا محمدی۔ ایک باری مسجد دی فضا گونجے آکو سبحان اللہ، سونے محمد میرے پتیجے محمد ہیں، تے تیسری آواز تے کی آکھیا او میرے پرا محمد ہے، اچھی آکو سبحان اللہ، او میرے پرا محمد۔ نبی پاک نے سر چکیا، انج ویکھیا امیر حمزہ دی نظر پہ گئی، امیر حمزہ تے نظر پہ گئی۔ چاچو جان کیویں آئی ہو؟ امیر حمزہ نے پہلی گل کیتی، اس آکھیا پتیجیا رو نہ، رون والے دن مک گئے، میں تیرا بدلہ ابو جہل دے کولو لے کے آ گیا۔ آقا نظر اٹھا کے مسکرا کے فرمان لگے چاچا سی بدلے لین والے نہیں ہیں، بولو بدلے لین والے، میں سی بدلے لین والے نہیں۔ ہاں پتیجا کی کہنا چاہنے؟ عرض کی تھی چاچا جی اسی بدلے لینے ہوندے تو میں اپنے غلاماں نو آرڈر کردہ او تلوارہ لے کے آ جاندے۔ چاچا اسی بدلے لین والے نہیں، اسی تے معاف کرنے والے ہیں۔ بولو اسی کی کرنے والے ہیں؟ نہ بھی نعرے آڑا جی مجموعہ ذوق نہیں ہے وہ ذوق۔ حضرات گرامی چھوڑی جو جس طرح سنن اصل چد کے بندے بیٹھے نویں نویں وہ ذوق روحانیت جس ویلے آجے خطیب تو اس ویلے ممبر تے دست ہے روحانیت آ رہی ہے، تے جنہوں منوس کوئی بندہ بہ جائے نا اس ویلے روحانیت ساری اڑ جاندی ہے۔ میرے آقا دے غلاموں توجہ فرمانا ذرا، ایک باری درود پاک سارے پڑھو، الصلاۃ والسلام۔ میرے آقا دا اخلاق کریمانہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ سونیا تیرا اخلاق بڑا اعلیٰ، تیری ذات بڑی اعلیٰ۔ حضرت امیر حمزہ نے آواز دے کے کیا سونیا میرے ول ویکھ، میں تیرا چاچا جان آیا وا، تیرا رضائی بھائی بھی آیا وا۔ آقا علیہ السلام نے ویکھیا چاچو جان آئے نے، سونیا نہ رو میں تیرا بدلہ لے کے آ گیا وا، خوش ہو جا۔ میرے آقا علیہ السلام بولے کہنے لگے چاچو جان اسی بدلے لین والے نہیں، اسی تے معاف کرنے والے ہاں۔ اگر تو مینوں راضی کرنا چاہنا ہے، اگر عبداللہ دے یتیم دے آنسو پونجنا چاہنا ہے، ہاں بیٹا میں تیرے آنسو پونجاں گا، تیری ہر دکھ دی دوا بنا گا، قدم قدم تے میں تیرا ساتھ دیاں گا۔ امیر حمزہ دیوں دیا تیرے وال وال کوئی نہیں ویکھ سکدا۔ آقا مسکرا کے فرمان لگے چاچا جان اگر منوں راضی کرنا چاہنے میں تلواراں تے نہ راضی نہیں ہوواں گا، میں تیر مار مار کے نہ مروا کے راضی نہیں ہوواں گا، میں کسے دے قتل کروا کے راضی نہیں ہوواں گا۔ ہاں میرے پتیجیا راضی کیویں ہوویں گا؟ عرض آپ نے فرمایا چاچو جان اگر منوں راضی کرنا چاہندی ہو تے محمد دا کلمہ پڑھ لو، میرا کلمہ پڑھ لو، رب نو مان لو تے کلمہ پڑھ لو سونے دا۔ حضرت امیر حمزہ نے کلمہ پڑھیا لا الہ، جدا کلمہ پڑھیا جا رہا ہے وہ پتیجہ ہے، تے کلمہ پڑھن والا کون ہے؟ بولو۔ آج کل ہو سکتا کہتا میں بڑھا ہو کے تینوں مننا، میں نہیں مننا تینوں۔ پتیجے دا کلمہ پڑھیا جا رہا ہے، آپ نے فرمایا چاچو جان پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھیا جناب امیر حمزہ نے، گر کے قدموں پہ وہ قربان ہو گئے، پڑھ لیا کلمہ اور مسلمان
آقا علیہ السلام دے کول جناب امیر حمزہ بیٹھے ہوئے نے. آقا علیہ السلام نے فرمایا چاچو جان اسلام زندہ ہو گیا, آج اسلام قوت والا ہو گیا, اسلام بلندی والا ہو گیا. امیر حمزہ نے کلمہ پڑھیا, واپسی چل دیا اپنے کربل آ رہے نے. اگے قریش مکہ آواز دے کے بولے, کہنے لگے امیر حمزہ تینوں کی بن گیا, امیر حمزہ تیرے نال کی بیت گئی, وہ تیرے تے کیڑا جادو چل گیا, کلمہ نبی دا پڑھ کے آ گئے. امیر حمزہ دا ایک کوئی جواب سی, لگ گئی چوٹ محبت والی تے میں عشق نشے بچ آیا, تن من دی رہی خبر نہ مینو, وہ ایسا عشق نے تیر چلا آیا. آپ نے فرمایا کی پوچھ دیو تینوں امیر حمزہ کی بن گیا؟ آپ نے فرمایا میں کی تانوں دسا کی بن گیا. جدوں میں سونے دا جا کے چہرہ ویکھیا تے لگ گئی چوٹی, دل ہوئے صحیح بولو, لگ گئی چوٹی اوے محبت والی, اوے میں عشق نشے بچ آیا, تن من دی اوے رہی خبر نہ مینو, اوے ایسا عشق نے تیر چلا آیا. چاچا نالے ٹرے آ رہے ہیں, نالے آندہ سر اگے تے سردار ساں, شملہ میرا اچھا سی, اج بھی نیواں نہیں ہوئے گا. فرماندے میرے کنا وچ آواز آئی حمزہ, امیر حمزہ کہندے جس رات میں اسلام لے آندا نا جس تیاڑے, او رات میرے کنا وچ آواز آئی حمزہ جی اے سوچنا ہے سرداراں نے قریش محمد دا کلمہ پڑھ بیٹھا ہے, صدقے دل نال پڑھے ہے, تے میرے کنا وچ پھلا کی آواز آئی حمزہ اسا تینوں زمانے دا بھی شیر بنایا تے آسمانہ والیاں دا بھی شیر بنا چھڑیا ہے. اسد اللہ, اللہ دا شیر. بولو کیڑا شیر؟ دو لقب ملے سرکار دے کل, اسد اللہ و اسد الرسول. ابو امارہ حضرت امیر حمزہ دو شانہ ملیاں کنیت سمجھ لگی. امیر حمزہ زمین والیاں تے آسمان والیاں دا شیر بن گیا. کر گئے تے آرام نہ آیا, چین نہ آیا, سرور نہ آیا. کی وجہ ہے؟ امیر حمزہ سوچ دینے چل نبی دی بارگاہ چل, نالے دید کرانگا نالے عید کرانگا. امیر حمزہ چل دیاں پھر نبی دی بارگاہ دے اندرے آ گئے, پھر سرکار دی بارگاہ دے اندرے آگے. آقا علیہ السلام دے کولے آن کر دینے آقا سونیا کوئی فرمان سناؤ. آقا میں تہاڈا بیان سننا چاہنا, خطاب سننا چاہنا. میٹھے میٹھے میرے آقا دے کول فرمان سننے جا رہے ہیں. میں تے آکھاں گا میرے نبی دی زبان ساڈے امیر حمزہ دے زبان تے جناب امیر حمزہ دے دل تے میرے آقا دا ایک ایک بیان نقش ہوندا جا رہا ہے. آقا علیہ السلام فرماندے امیر حمزہ رب نے تینوں زمین والیاں دا بھی شیر بنایا, آسمان والیاں دا بھی شیر بنایا, تینوں رب نے اسد اللہ بنایا, اسد الرسول بنایا. امیر حمزہ نالے سندے جا رہے, نالے مسکرائی جا رہے, میرے نبی دی زبان ساڈے رہان کی سے ہو رداب نہیں کسے ہور دا نہیں کسے ہور دا. امیر حمزہ آقا دی بارگاہ چاہے میرے آقا نے سینے نہ لگا لیا. یار 2 سالاں دا تے فرق تھی. آقا نے سینے نہ لگا کے فرمایا چاچا آ سینے نہ لگ جا. عرض کیتی سونیا جتے چاچا کہہ کے پکار دی ہوئے اتھے آکھیا کرو حمزہ آ میرے غلامہ. آقا آکھیا کرو ہو میرے عاشقہ ادھر آ.
امیر حمزہ دا سینہ اور چوڑا ہو جائے گا. سینے نہ لگا کے فرمایا چاچو جان اللہ تعالیٰ تانوں سارے شہیداں دا سردار بنا دے گا. یہ شانہ ملیاں میرے آقا دی بارگاہ چ. بولو سارے شہیداں دا. تے اچانک سرکار امیر حمزہ کہنے میں کول پیرا دے رہے ہیں تے نبی پاک سر سجدے وچ رکھ کے رو رہے ہیں. میں پوچھیا ہون رون دی پتہ نہیں کی وجہ ہے. حضرات وہ میں رواں تسی روو غرض نہ رونے ہیں پر سونا محمد رویا تے نہ جانے کی وچ گرداں سن. میرے آقا علیہ السلام نے سر سجدے وچ رکھیا ہوا ہے اور روندے پینے اور رو کے دعاواں کر دینے یا رب العالمین امیر حمزہ تے مینوں عطا کر دیتا ہی احکم الحاکمین. امیر حمزہ تے دنیا تے اسلام لے آ کے کلمہ پڑھ کے نبی دا غلام ہو گیا ہے. یا اللہ زمانے تے دو ہی شیر نے زمانے تے اور بھی دو ہی بڑے رئیس نے مکے دے اندر. یا اللہ عمر بن خطاب عطا کر دے یا عمر بن حشام عطا کر دے. اللہم اعز الاسلام عمر بن الخطاب یا عمر بن الحشام. تو آمہ کیتیاں میری آقا علیہ السلام نے امیر حمزہ کول بیٹھے ہوئے نے فرماندے نے ویکھ دیاں عمر کوڑا دڑائی آ رہے ہیں اور قریب آیا تے سلاب کھوڑے تو بھی تھلے اتر گیا. مشکا عمر دیاں بجیاں ہوئیاں نے تلوار چمک دیئے پئی. حضرات گرامی امیر حمزہ بولے کہنے لگے سونیا آؤ ویکھ لیا عمر پہ آیا رہے ہیں. آقا علیہ السلام نے فرمایا عمر نہیں آ رہا تیرا نبی دی دعا لے کے آ رہی ہے. مینو حمزہ تیری بھی لوڑ سی تے مینو عمر دی بھی لوڑ ہے. بولو تیری بھی لوڑ ہے تے اینا اچھی آنکھوں ستیاں دی آنکھ کھول جائے. آج بھی ساؤنڈ ہے جے لوکی کڈے بعد وقت نے. مینو تیری بھی لوڑ تے مینو حمزہ تیری بھی لوڑ تے مینو حمزہ تیری بھی لوڑ تے عمر دی بھی. یا رسول اللہ عمر آ گیا جے پھر پر تلوار بڑی چمک رہی ہے. میرے آقا مسکرا کے فرمان لگے حمزہ آن دے صحیح نیت تے آ گیا ہوئے گا تے فابیا. اگلے لفاظ امیر حمزہ نے بولے عرض کی تھی آقا جے ساڑھے ورگے بھی آ کے عمر ورگے آن کے اگے اکھ پٹ جان پھر حمزہ ورگیا دے آن دا فیدہ تے نانا ہویا. آقا جے آ گیا صحیح ارادہ لے کے تے فابیا نہ آیا تے اے ہوئی تلوار ہوئے گی عمر دا سار ہوئے گا تن نلو جدا کر دیاں گے. عمر دی تلوار ڈگ پئی آن کے میرے نبی دے قدمہ تے ڈگ کے پیر چم کے محمد دا کلمہ پڑھ لیا. اوہ محمد دے شیر. بولو محمد دے سارے آکو محمد دے. اے سارے محمد دے شیر نبی دے صحابہ جماعت ود دی گئی تے نبی دا دل بڑھدا گیا. محمد دا دل بڑھدا گیا. وہ بھی ویلا آیا جدو میدان بدر دا موقع آیا. اے نبی دے صحابہ نبی دے نال. بولو نبی پاک دے نال چل دے جا رہے نے. نبی پاک دے صحابہ حضرات گرامی میدان بدر لگ گیا. کل دا دیاڑا جڑا گزر گیا میدان بدر 17 رمضان المبارک. میدان بدر دے اندر حضرت امیر حمزہ بھی آگے جناب مولا مرتضیٰ بھی آگے حضرت پیارے ابو بکر صدیق بھی آگے نبی پاک دے صحابہ کرام وہ جذبے لے کے آگے شجاعت لے کے آگے دلیری لے کے آگے بہادری لے کے آگے. ایک ایک نبی پاک دے صحابہ دا عقیدہ سی کہ آقا جی دے نام تو میں جانوا آقا جی دے نام. لو جی اے نازیم اجتماع تے جڑا جانا واریاں تے ایک پاسے رہ گئیاں. آواز وار کے دیکھو پتہ لگ جے کیڑا آواز وارے گا تے کیڑا جان وارے گا. مل کے آکھو آقا جی دے نام تو میں آقا جی دے نام تو میں جانوار دیواں گا. ایک جان کی میں ایک جان کی میں بجڑے صحابی ماڑے چھوٹے چھوٹے بچے وہ بھی چل دیا بدر دے وچ. سارے ٹوٹل تعداد کنی سی بھی 300 تے اعلان ہو گیا اپنے اپنے نے مارے ہو. جے کسے دا کوئی پتیجہ ہے نا او دا چاچا مارے, جے پانجا تے ماما مارے, جے کسے دا بھائی آیا تے بھائی مارے. پتہ لگ جے خون دے نال زیادہ پیار کردا یا محمد دے نال زیادہ پیار کردا ہے. ہر دے رشتہ داراں دے مقابلے وچ رشتہ دار نکلے. حضرات پھر عتبہ بڑا جنگجو سی, ابو جہل بڑا جنگجو سی. سرکار مسکرا کے فرمان لگے
میرا حمزہ کتھے؟ ہولی آکو سبحان اللہ کوئی لے نہ جائے تو میرا علی کتھے؟ لبیک و سعدیک یا سرکار فرما میرا سعد کتھے ہے؟ یا رسول اللہ حاضر، فرمایا سعد تو فلانے نے مارنا ہے، علی تو فلانے نے مارنا ہے، واصل جہنم کرنا ہے۔ تے اے حمزہ چچا جان، اے جڑا عتبہ ہے نا عتبہ، تسی اے دیتے تلوار چلاؤ، محمد دا سینہ ٹھنڈا کر دیو۔ حضرات میدان جنگ چھڑ گئی، وہی گل ہوئی، جناب حمزہ نے عتبہ نے واصل جہنم کیتا، جنگ جت کے آگئے۔ جناب امیر حمزہ دی شہادت بدر دی نہیں احد دی، اے واقعہ نہیں سنانا، او تو انہوں دسنا امیر حمزہ دا۔ بدر دے وچ عتبہ نے ماریا، واصل جہنم کیتا، اے بہت بڑا سردار سی۔ تے عتبہ دی بیٹی ہندہ، ابو سفیان دی بیوی، امیر معاویہ دی ماں، امیر معاویہ سیدنا امیر معاویہ دی آکھو نا امیر معاویہ دی، اے ہندہ نے آکھیا میرا پیو بدر وچ ماریا ہے حمزہ نے، حمزہ میری زندگی دے اندر میں بدلہ ضرور تیرا لواں گی۔ حضرات وقت گزردا گیا، احد دا میدان بھی آ گیا، احد دا میدان لگیا، مدینے پاک تو 3 میل دے فاصلے تے احد دا میدان۔ آقا علیہ السلام نے اپنے صحابہ کرام نو لے آتے احد میدان دے اندر لے کے چلے گئے۔ اے او پہاڑ جنہوں میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا دنیا والیو ایتھے ابو بکر میرے نال پیار کردا ہے، عمر میرے نال پیار کردا ہے، علی میرے نال پیار کردا ہے، عثمان میرے نال پیار کردا ہے، طلحہ تے زبیر میرے نال پیار کردا ہے، سعد ابن ابی وقاص میرے نال پیار کردا ہے، سارے میرے صحابہ میرے نال پیار کردے نے۔ اے میرے صحابہ احد نو ایویں نہ جانیا جے احد پہاڑ ہو کے محمد دے نال پیار کردہ آئے، احد پہاڑ ہو کے بھی میرے نال پیار کردہ ہے۔ حضرات گرامی اے میرے آقا علیہ السلام نے فرمایا اسبت یا احد الیک نبی و صدیق او شہیدہ۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے احد رک جا ذرا، ٹھہر جا ذرا، تیرے تے ایک نبی ایک صدیق تے 2 شہید سوار دے۔ آقا علیہ السلام دے دیوانے احد پہاڑ تے احد میدان جڑا پہاڑ تے نالے اوتھے کفار دے جناب لشکر بھی آ گیا تے عاشقاں دا بھی آ گیا، ادھر کفر والے، ادھر اسلام والے، ادھر جناب باطل والے، ادھر حق والے، ادھر جناب والا میرے آقا علیہ السلام دے غلامو ظلمت ہی ظلمت، ادھر چاننی چاننے کمان میرا کملی والا فرما رہے آئے۔ تے ہندہ نے پلا کی کیتا، ہندہ نے آکھیا احد پہاڑ دے نال جنگ لڑی جانی ہے جس طرح جنگ احد کیا جاندا ہے، بولو جنگ احد کیا جاندا ہے۔ تے اج اس احد دے وچ نبی دا چاچا امیر حمزہ بھی آئے گا۔ حمزہ ہندہ چل دی ایک بہت بڑے تیر نشانہ باز اور جنگ جو ویشی دے کل جا کے پلا کی کہنے لگی وے ویشیا گل سن، میرا پیو ماریا ہندہ امیر حمزہ نے بدر دے وچ، تو اس طرح کر کہ اج اے میرے کل پیسے نہیں، اینا انامی، امیر حمزہ نے جنگ لڑن واسطے محمد دے نال آونا ہے تے میں تینوں پکی کر رہی ہاں، اگر امیر حمزہ نو جا کے شہید کر دے نا تے میں تیرے تے اینا راضی ہوواں گی، دنیا دے مال انام بھی دیاں گی، دولت بھی انام دیاں گی، تے اے جڑا گلے وچ میں ہار سونے دا پایا نا اے بھی میں بطور انام دے تینوں دے دیاں گی، پر شرط اینی ہاں کہ جے امیر حمزہ دا نک، کان، اکھاں، ہاتھ، پیر کٹ کے او دا ہار بنا کے او دے جسمانی ادادہ ہار میرے گل وچ پا دے تے اے زیور والا ہار اے میں تیرے گلے چ انام دے طور تے پا دیاں گی۔ انہیں اکسایا، لالچ دیتا، ویشی تیار ہو گیا بدبخت، ادھر نبی دے صحابہ میدان احد وچ آ گئے۔ آکو سبحان اللہ یار، اونا دی دلیری تے خوش ہو کے آکو سبحان اللہ۔ میں تے کہنا ہونا کہ راہ حق میں جو جان لٹا دیتے ہیں، راہ حق میں راہ حق میں جو جان لٹا بگڑی ملت کی وہ تقدیر بنا دے،
آنکھو بگڑی ملت کی وہ تقدیر اللہ اللہ یہ خون شہادت کے قطرے ہیں عظیم خود تو جم جاتے ہیں باطل کو ہلا دے ایک باری ہل کے آنکھو ایڈ بیٹھے نا حضرات پاویں کوئی صوفی ہے تے پاویں کوئی اپنا پرایا ہے ایک باری ہلا کے آنکھو خود تو جم جاتے ہیں باطل کو ہلا دے خود تو جم جاتے ہیں باطل کو میدان احد دے اندر سب آگئے جنگ جاری ہو گئی جنگ جاری تے نبی پاک ہاتھ چوک کے دعا مانگ دے پہنے یا اللہ جو بدر وچ مہربانی فرمائی سی میرے غلامہ تے اتھے بھی مہربانی فرما عبداللہ ابن ابی نے تھوڑا جہا لشکر دیڑا نا سائڈ تے کیتا حضرات اس جنگ دے وچ کچھ مسلمانہ دے پیر پھسل بھی گئے لیکن نبی پاک دے صحابہ کرام وچوں جنگ لڑی جا رہی امیر حمزہ جس لئے نکلے نا آپ نے تلوار کڈی تے کافران گاجر مولی دی طرح تلوار آپ دی کٹتی جا رہی ہے حضرات وحشی کہندہ ہے میں جنگ لڑن واسطے نہ آیا میں تے صرف امیر حمزہ نو مارن واسطے آیا میں تے سوچیا دنیا دا آنا میں ایک کونے چ بیٹھ کے نا روایات وچ چاہندا ایک چھوٹے جے درخت جڑا پتھریلا جا علاقہ سی چاڑی جی دے اوڑ وچ میں لک کے بیٹھا رہا امیر حمزہ لڑدیاں دشمن دے نال تلوار چلا رہے نے اچانک میرے وال کنڈ ہوئی امیر حمزہ دی وحشی کہندا میرا دا لگ گیا میں موقع مل گیا میں تیر ماں برچھا ماریا امیر حمزہ دے پیٹ وچ آن کے لگا خون دے پھوارے جاری ہو گئے اب وحشی کہندا ہے مسلمان ہون تو بعد اے واقع شہادت دا اپنی زبانی خود بیان کردہ پیا مسلمانوں ذرا دل دے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار تے وحشی دا وار چل گیا حضرت گرامی امیر حمزہ دے جسم وچوں خون نکلدا پیا دوجا وار کیتا تیسرا وار کیتا حضرت امیر حمزہ دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون وہ جنگ لڑی جا رہی ہے آقا علیہ السلام بیٹھی ہوئے نے جدو جنگ ختم ہو گئی مسلمانوں نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے پیارے علی عرض کیتی آقا حکم ہوئے فرمایا صحابہ کرام نو نال لے کے ساریاں دیا لاشاں شہیداں دیا کٹھیاں کیتیاں جان ساریاں دیا لاشاں کٹھیاں کیتیاں تے لاشاں وچوں جناب امیر حمزہ دی لاش وہ پہچانی نہیں جاندی حضرات گرامی بڑی دھیان دے نال حضرت علی المرتضیٰ نے ویکھیا کن بھی کٹے ہوئے نے اور ہاتھ بھی کٹے ہوئے نے کن بھی کٹے ہوئے نے اور جناب نک بھی کٹیا تے اکھاں بھی نکالیاں ہوئیاں نے پیر چامیر حمزہ دا کیتا ہوئے وہ وحشی درندگی دے نال آپ دی لاش دی بے حرمتی کردہ رہا علی المرتضیٰ دوڑیاں آقا دی بارگاہ چ چیخاں مار دے آگئے آقا علیہ السلام نے فرمایا میرا ویر علی کادے واسطے رونا ہے پیا عرض کیتی آقا ویکھیا نہیں گیا امیر حمزہ دی لاش نو او ویکھو تواڈے چاچے جان دی لاش دا مسئلہ بنیا ہویا جے انہاں دی لاش تے بے حرمتی کیتی ہوئی آقا نے فرمایا ہویا کی عرض کیتی آقا کان بھی کوئی نہیں آقا نک بھی کوئی نہیں تھی اکھاں بھی کوئی نہیں آقا پیٹ چا کیتا ہویا ہے آقا پیٹ چاک کر کے کلیجہ بھی کڈیا ہویا ہے میرے آقا دے دیوانیوں وحشی نے نکال کے رسی دے نال جناب ہار بنا کے وحشی جا کے ہندہ دے کول جا کے کہنے لگا ہندہ لے زیور نال لیا کے منو دے اور اے گل دا ہار تو بنا لے وحشی نے جناب ہار پیش کیتا سارے جسم دے آدھا ہار وچ پیور پروئے ہوئے نے نک کان زبان اور ہونٹ اکھاں ہاتھ مسلمانوں ساریاں دا ہار بنا کے ہندہ نے گل وچ پا لیا اور نالے بڑے شیر پڑھ دیے پئی شیر پڑھ دیے احد وال منہ کر کے آن دیے اسی تے او دلیر قوماں جڑی مسلیاں دی کھوپڑی دے اندر شراباں پا کے پین والے ہیں اسی او لوگ ہیں جڑا انہاں دیاں کھوپڑیاں جناب اڑا کے شراباں پین والے ہیں ہندہ اے شیر پڑھ دیے پئی ادھر میرے آقا علیہ السلام چل دیاں اپنے چاچا جان دی لاش تے آئے مسلمانوں ذرا اکھاں دا غسل ہو جاوے گا ذرا سینے تے ہاتھ رکھ کے میری بات سماعت فرمانا آقا چل دیاں آئے اے او جنگ سی جدے اندر میرے آقا نے سعد نے بھی فرمایا سی سعد تلوار چلاندا ہے آقا نے فرمایا او سعد اگے ود کے دھیان دے نال غور دے نال توجہ دے نال جنگ لڑ او سعد وار کر کافر تے میرے ماں پیو تیرے تو قربان ہو جان حضرات ایتھے زمانہ آکھے میرے ماں پیو رسول تو قربان
لیکن کملی والا کی فرما رہا او سعد تلوار چک کے مارو میرے ماں پیو تیرے تو قربان تے ادھر سعد جنگ لڑی حبیر حمزہ بھی جام شہادت دا پیار لیکن لاش پہچانی نہ گئی آقا علیہ السلام دی اکھاں چانسو آگے فرمایا میرا شیر چلا گیا تے ادھر نک کان کتھے نے عرض کی تھی آقا وہ تے ہندہ نے گلے دا ہار بنا کے تے فخریہ شیر پہ پڑھ دیئے آقا علیہ السلام نے حلقہ بنا کے نا لاشا کٹھیاں کیتیاں تے اچانک ویکھیا کی سرکار نے ویکھیا جناب امیر حمزہ دی سکی مشیرہ جناب صفیہ آپ دی پھپھو جان دورو چل دیاں آ رہی ہے ٹری آ رہی ہے سرکار دو عالم نے اپنی پھپھو نو آمدیاں ویکھیا سرکار نے آواز دیتی میرا زبیر کتھے عرض کیتی لبیک و صادق یا رسول اللہ آقا نے فرمایا او زبیر دوڑ کے او بیک لیا تیری امی جان ٹریاں آ رہی نے میری پھپھو جان ٹری آ رہی ہے عرض کیتی آقا حکم ہوئے فرمایا روک جناب صفیہ نو اگے نہ آئے آقا کا دے واسطے آقا نے فرمایا جو میں ویکھنا پیا تے ویک کے صبر کرنا پیا اے زبیر روک دے اپنی امی جان نو تیرے مامو جان دی لاش تے نہ آوے اپنے ویر دی لاش تے نہ آوے آقا کا دے واسطے او بی بی بڑے صبر والی ہے آقا علیہ السلام نے فرمایا مرداں دے مقابلے وچ عورتاں حوصلہ زیادہ نہیں رکھ دیاں کھٹ رکھ دیاں نے جو میں ویکھنا پیا ہو سکدا ہے صفیہ او ویکھ کے برداشت نہ کر سکے صفیہ او توجہ نہ ویکھ کے برداشت نہ کر سکے حضرت زبیر دوڑے گئے جا کے عرض کیتی امی جان اگے نہ آیا جے بے بیٹا کا دے واسطے عرض کیتی امی جان مامو دے کان بھی کوئی نہیں مامو دے پیر بھی ہاتھ بھی کوئی نہیں مامو دے ہونٹ بھی کوئی نہیں مامو دیاں اکھاں بھی کوئی نہیں سارے جسم دا مسئلہ بنایا ہوئے ہے زبیر جناب حضرت زبیر بن عوام دی والدہ جناب بولیاں کہنے لگیاں بے بیٹا زبیری آقا دے کل جا کے عرض کیتی سونی آیا اجازت دے دیو میں اپنے ویر دی لاش تے کھلو کے نہیں رواں گی بلکہ مبارکاں دیاں گی میں دلیر والی ماں پہنا میں بڑی ہمت والی پہنا شجاعت والی پہنا حضرت امیر حمزہ نے جس چھاتی تو دودھ پیتا ہے اسے چھاتی تو شیر میں پیتا ہے سونیاں رواں گی نہیں اگے آنڈی اجازت دیتی جائے آقا علیہ السلام نے فرمایا ہے پیاری صفیہ اگے آ جاؤ صفیہ قریب ہی آئیاں آن کے اپنے ویر دے لاشے نو جفا مار لیا وہ پہنا نو ویران تے بڑے مان ہوندے نے اکھاں چانک مسلمانوں بے ساختہ اکھاں میں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں سینے نہ لا کے ویر دی لاش ادھر میرے آقا دا فرمان بھی آسی رونا نہیں آنسواں نو ثبت کیتا تے لاشا ویکھ کے ویر دا جناب بی بی صفیہ تڑپ گئیاں ایک باریاں اور تڑپ کے رو کے آندیاں نے بے حمزہ بڑا دلیر سے بڑا شجاعت والا سے بڑا ہمت والا سے اے حمزہ تیرے نال کی بیتی حمزہ دا سینے دا سینہ لگا کے مبارکہ دیتیاں اور مبارکہ دے کے آکھیا حمزہ مبارک ہوئے سارے جنتی جنت دے اندر سارے شہیدان دا تو سردار بن جاویں گا سینے نال لگا کے مبارکہ دیتیاں حضرات گرامی میرے آقا علیہ السلام نے فرمایا حمزہ سب دیاں لاشا اگر کٹھیا کیتی ہے حمزہ دی لاش بھی لیاؤ ایک ایک کر کے لاش تے میرے آقا علیہ السلام جنازہ پڑھ دے گئے کوئی سب صحابہ گئے تے آقا نے جنازہ ایک واری پڑھیا امیر حمزہ گئے تے جنازہ ایک واری نہیں پڑھیا جنازہ 70 مرتبہ پڑھیا ہے کتنی مرتبہ پڑھیا ہے 70 مرتبہ جنازہ پڑھے ہے ایک ایک جنازہ عمدہ گیا امیر حمزہ اوتھے اور دجا جنازہ آیا امیر حمزہ اوتھے میرے آقا نے انج رحمت والے ہاتھ چوک کے دعاواں منگیاں حضرات جدوں اے جستے اطہر تصور اکھاں کے لے کے آنا جدوں میت گھر پہنچے تے اس لئے عزیز و اقربہ دا کی حال ہوندہ ہے حضرات جدوں مدینے پاک پہنچے نا تے جناب امیر حمزہ دی سکی بیٹی جناب فاطمہ ابو بکر دے آن کے لتہ دے نال چمڑ گئی عرض کر دیئے خالو جان میرے چاچا جان میرے ابا جان نہیں آئے ابا جان نو کتھے چھوڑ کے آئے ہو گئے سو بدر احد میدان وچ ابا جی نال سن واپسی آئے ہو ابا جی نظر نہیں آندے جناب امیر حمزہ دی جناب چھوٹی بیٹی ابو بکر دیاں لتاں دے نال چمڑ کے آندی خالو جان ابا جی نو کتھے چھوڑ کے آئے
گئی ہو. ابو بکر فرماندے نے میں بڑے آنسواں دے نوں ضبط کیتا اور ہمت دے نال آکھیا کی جواب دیاں. فرمایا بیٹیا تیرا باپ سونے محمد دے نال آ رہی ہے. او ویکھو لجپال دے نال پیچھے آندے ہون گے. پیچھے میرے آقا علیہ الصلوۃ والسلام ہی آ گئے. حضرت امیر حمزہ دی بیٹی آن کے کہن لگی سونیا میرے بابا جان نظر نہیں آندے پے. ابا جان مینوں نظر نہیں آندے. میں کدی چھاتی تے لیٹیا کراں گی. ابا جان کنوں کہہ کے پکاریا کراں گی. مدینے دیاں گلیاں وچ ایک واری کوہرام تے سوگ برپا ہویا ہے. حضرات گرامی جناب فاطمہ بولیاں کہن لگیاں سونیا میرے باپ حمزہ نو کتھے چھوڑ کے آ گئے ہو. تے جناب حمزہ دا لاشا بھی چکیا ہویا تھی. میں ابو جان کنوں کہہ کے پکاراں گی. آقا علیہ السلام فرمان لگے بیٹی رو نہ, محمد دا سینے نو نہ پریشان کر, محمد دے دل نو افسردہ نہ کر. عرض کیتی سونیا میں ابا کنوں آکھاں گی. فرمایا بٹیا تینوں باپ دی یاد آئے گی تے محمد نو باپ کہہ لیا کری, منو باپ کہہ لیا کری. جویں حمزہ میرے پیچھے گئے ایویں میں تیرا پیار کر کے ساتھ دیاں گا. اے بٹیا تو منو باپ کہہ لینا. عرض کیتی بابا سونیا اے لجپال محمد میرے بابے نو ملاؤ تے صحیح. اوے لاش تو کپڑا چکیا تے نک بھی تھی نو نظر نہ آیا, اکھاں بھی باپ دیاں نظر نہ آئیاں, اوے کن بھی کٹی ہوئے نے, ہاتھ بھی کٹی ہوئے نے. عرض کیتی سونیا باپ دے چہرے نو بوسا بھی نہیں دیتا جا رہا. ہر پاسے خون ہی خون بکھریا ہوئے, ہر پاسے خون ہی خون, ہر پاسے جناب کیما مسئلہ کیتا ہوئے. میں تے آکھاں گا آقا علیہ السلام نے ہمت دے نال صبر دے نال دھیان ماریا. گھر دے اندر کوئی بی بی رون والی کوئی نہیں. حدیث پاک دے لفظ نے آقا علیہ السلام نے فرمایا لوکاں دے گھر میت ہوے تے رون والیاں بیبیاں بڑیاں ہوندیاں نے. اج میرے چاچے دی لاش تے رون والا کوئی نہیں. جنوں اینی گل کیتی آقا علیہ السلام تے ایک واری غشی دا عالم تاری ہویا. جناب آپ ہوش وچ آئے تے ویکھیا ادھا مدینہ کٹھا ہو کے جناب امیر حمزہ دی لاش تے زارو قطار روندا ہے پیا. اوے روندا ہے پیا سرکار دی چاچے جان دی لاش تے. حضرات گرامی جنوں میرے آقا علیہ السلام نے ہمت سنبھلی, آقا نے فرمایا خبردار اج میرے چاچے دی لاش تے رو لیا جے. خبردار جدوں تواڈے گھر کوئی میت ہوے اودوں میت تے کھلو کے نہیں رونا. اگر رونا تے میرے چاچے دی لاش اج بھی عربہ دے اندر چاہ کے دیکھ لو. اگر کسے دے گھر میت جناب واقعہ ہوے میت ہو جائے ڈیڈ باڈی آئے حضرات وہ اپنے نو نہیں روندے. آقا دے فرمان دے مطابق جناب امیر حمزہ نو زیادہ روندے نے. آقا نے فرمایا امیر حمزہ نو رون والا کوئی نہیں. کنا وچ آواز اے سونیا اگر اے نہیں روندے تے نہ رون. آسماناں ول ویکھ آسمان دے ملائکہ بھی روندے پے نے, جنتی حورا بھی چیخو پکار پیا پا رہی نے. اج امیر حمزہ دنیا تو چلے گئے, امیر حمزہ دا وشال ہو گیا. آقا علیہ السلام نے میدان احد دے اندر آپ دی قبر بنائی اور ہر جمعے دے جمعے جناب فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت امیر حمزہ دی قبر تے جا کے مراداں منگ دیاں رہیاں. شہدائے احد دی قبر تے آقا علیہ السلام بھی جاندے رہے. حضرات امیر حمزہ دی شہادت دی ایک ایسی داستان جنہاں دا جنازہ ویکھو نا, کفن ویکھو تے سارے دے کفن بڑے بڑے اعلیٰ قسم دے ہوندے نے, لیکن امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ سرکار دا کفن کیسا سی؟ روایات وچ آندا جے سر تے دیندے سن نا کپڑا تے پیراں تے نہیں سی آندا, تے جے پیراں تے دیندے سن تے سر تے نہیں سی آندا. آقا علیہ السلام نے فرمایا میرے چچا جان دا چہرہ ٹانپ دیو, چہرے تے کپڑا کر دیو تے پیراں تے کاہ توڑ کے لیاؤ. اے صحرائی چلے جاؤ باہر تے کاہ لے کے نا تے میرے چاچے دے پیراں تے رکھ کے مٹی پا دیو. حضرات ایسا جنازہ بھی کائنات فلک نظر نے ویکھیا, چشمے فلک نے ویکھیا, او دی نگاہ نے بھی ویکھیا. بڑے بڑے مندر ویکھے ہون گے لیکن میرے آقا علیہ السلام نے بشارتاں دتیاں جنہیں جنتی ویکھنا میرے چاچے حمزہ نو ویکھ لوے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت سارے شہیداں دی شہادتاں دے نالوں ایک علمناک تے افسردہ اور منفرد شہادت ہے. اور آج تسی حضرت امیر حمزہ دی اصال ثواب واسطے کھانے تے اہتمام کر کے اصال ثواب کرنا. انشاءاللہ آقا بھی راضی ہو جان گے, امیر حمزہ بھی راضی ہو جان گے اور پروردگار بھی راضی ہو جائے گا. اللہ سونا محبوب مصطفیٰ دے توسل دے نال پیاریاں پیاریاں محافلاں نو اٹینڈ کرن دی توفیق عطا فرمائے.